السلام علیکم۔ اچھا جی، خواتین نوں راہ چ آندیاں جاندیاں چھیڑن والا سلسلہ جیہڑا نا، اوہ رکن دا نام ای نہیں لے رہیا۔ CCD نے ہتھ توڑے، لتاں توڑیاں، گھوڑے فرائی کیتے، سارا کجھ کیتا، لیکن پتہ نہیں ایہناں درندیاں نوں، ایہناں حیواناں نوں کیہڑی ایسی شے لبھدی آ کہ ایہہ جا کے فیر اوہی حرکت کردے آ۔ مصطفیٰ آباد آ جی، تھانہ سرگودھا روڈ دا علاقہ، جتھے سوموار والے دن اک خاتون اپنی 4 سالہ بچی نوں لے کے بیکری توں سامان لے کے گھر واپس آ رہی ہوندی آ تے ایہہ درندہ صفت انسان پہلے آندا وا، آ کے موٹر سائیکل واپس موڑدا وا، موڑ کے ویکھدا وا، ویکھ کے فیر اک چکر لاندا وا۔ جدوں خاتون اگے آ جاندی آ، اوہنوں چھیڑ کے تے اوتھوں بھج جاندا وا۔ لیکن اوہ ایہہ آئی نہیں۔ ایہہ گھمیا، ایہہ پچھے اوہ لائٹ نہیں جتھے چل رہی۔ ہاں، لیڈیز نے ایہہ ادھروں شروع ہونا، ایہہ فیر دوبارہ گھمے گا لیڈیز نوں دیکھ کے۔ اوہ لیڈیز آئی، ایہہ اوہنے دوبارہ ٹرن لیا، دوبارہ واپس ایہہ آیا فیر، تے ایتھوں اوہنے دوبارہ فیر ایہنوں ٹرن لیا، واپس مڑیا۔ ایہہ مڑیا تے اس توں اگے فیر اوہنے کجھ وی نہیں کیہا۔ اوہ تے اوہ ای کہندے بہت گتھا ہن پتہ، ایہہ اندھیرا آ گیا بس۔ اوہنے صرف ہتھ چلاکی جیہی کیتی بس تے اوہ نکل گیا۔ 15 تے کال کیتی جاندی اے، پولیس اوتھے تشریف لیاندی اے باقاعدہ طور تے، تے کردی ککھ نہیں۔ اوہی کم، CCTV ایہناں نے آپ دیکھی آ۔ میں پچھنا چاہواں گا تھانہ سرگودھا روڈ پولیس کولوں کہ جناب، تسیں 15 تے کال تے گئے او، تسیں کیتا کی اے اوس توں بعد دے وچ؟ صرف سانوں ایہدا جواب دے دین کہ اسیں جناب عالی FIR درج کر لئی آ، اسیں ملزم پھڑ لیا وا۔ او بھائی، تسیں ایسے گل دی تنخواہ لیندے او، لوکاں دی مال، جان، عزت، ایہہ عزت دی حفاظت تہاڈی ذمہ داری آ۔ اگر تسیں ککھ نہیں کیتا تے ایہدا مطلب تھانہ سرگودھا روڈ پولیس قصوروار ہیگی آ۔ ہن ایہہ کہہ دین گے ساڈے کول تے درخواست ای نہیں آئی، بئی جنی دیر تک درخواست ایہہ لے کے آن گے نا، اونی دیر تک کتے دی کتے پہنچ جان گے۔ ایتھے کسے دی موٹر سائیکل صرف چوری ہووے نا، 15 دی کال کردے آ تے اوہناں دے گھر FIR دی کاپی پہنچ جاندی آ۔ لیکن کیونکہ ساڈی سنجیدگی ہے ای نہیں، ساڈے واسطے کسے دی عزت عزت ہے ای نہیں، ساڈے واسطے کسے دا نقصان نقصان ہے ای نہیں، لہٰذا اسیں بڑے آرام دے نال پرسکون ہو کے ستے ہوئے آں۔ ایہہ ویڈیو دیکھ لو، اوس توں بعد تہانوں پتہ لگ جائے گا کہ کی ہو رہیا تے کی ہونا چاہیدا وا۔ بہت شکریہ۔ لیکن اوہ ایہہ آئی نہیں۔ ایہہ گھمیا، ایہہ پچھے اوہ لائٹ نہیں جتھے چل رہی۔ ہاں، لیڈیز نے ایہہ ادھروں شروع ہونا، ایہہ فیر دوبارہ گھمے گا لیڈیز نوں دیکھ کے۔ اوہ لیڈیز آئی، ایہہ اوہنے دوبارہ ٹرن لیا، دوبارہ واپس ایہہ آیا فیر، تے ایتھوں اوہنے دوبارہ فیر ایہنوں ٹرن لیا، واپس مڑیا۔ ایہہ مڑیا تے اس توں اگے فیر اوہنے کجھ وی نہیں کیہا۔ اوہ تے اوہ ای کہندے بہت گتھا ہن پتہ، ایہہ اندھیرا آ گیا بس۔ اوہنے صرف ہتھ چلاکی جیہی کیتی بس تے اوہ نکل گیا۔